ਤੈਨੂੰ ਮੁਸ਼ਕਿਲਾਂ ਵੇਖ ਕੇ ਲੱਗਦਾ ਏ ਉਹਨੂੰ ਤੇਰੇ ਨਾਲ ਪਿਆਰ ਨਹੀਂ। ਤੈਨੂੰ ਮੁਸ਼ਕਿਲਾਂ ਵੇਖ ਕੇ ਲੱਗਦਾ ਏ ਉਹਨੂੰ ਤੇਰੇ ਨਾਲ ਪਿਆਰ ਨਹੀਂ। ਜੇ ਮੁਸੀਬਤਾਂ ਵਿੱਚ ਫਸ ਜਾਵੇਂ ਤੂੰ ਤੈਨੂੰ ਲੱਗਦਾ ਏ ਉਹ ਗਫਾਰ ਨਹੀਂ। ਤੂੰ ਗੁਨਾਹਾਂ ਤੋਂ ਮਾਯੂਸ ਹੋਣਾ ਏ ਤੈਨੂੰ ਲੱਗਦਾ ਏ ਉਹ ਗਫਾਰ ਨਹੀਂ। ایک راز سمجھ لے اجاز میاں تینوں مل دے دکھ بھی بیکار نہیں۔ جویں پھلاں دی راکھی لئی ہوندے بے مطلب لگ دے خار نہیں۔ او پیاریاں نوں ازماؤندا اے ਉਹਨੂੰ ਕਿਸੇ ਦਾ ਕੋਈ ਪਾਰ ਨਹੀਂ। ਵਿੱਚ ਅੱਗ ਦੇ ਖਲੀਲ ਨੇ ਦੱਸਿਆ ਏ ਹੁੰਦੀ ਨਾਰ ਇਵੇਂ ਗੁਲਜ਼ਾਰ ਨਹੀਂ۔ ہر قسم دی حمد و ثنا اس خالق کائنات دے واسطے ہے جو پوری کائنات دا داتا اور دستگیر ہے۔ جس اللہ نے سانو اشرف المخلوقات بنایا پوری کائنات دا نظام چلا رہے ہیں۔ درود و سلام امام کائنات پوری کائنات دے سردار خطیب الانبیاء امام الانبیاء جگاں دے پیر رب دے حبیب پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے واسطے ہے۔ حضرات محترم جامعہ رحمانیہ ماشاءاللہ شیچا وطنی دا بڑا بے مثال ادارہ ہے، اور دوسری مرتبہ اس مسجد دے اندر اس جامعہ دے اندر حاضری دا موقع ملے ہے۔ میں دعا گو ہاں اللہ تعالیٰ اس مرکز نو رہندی دنیا تک آباد فرمائے، اور اس جامعہ دے منتظمین جو ادا خیال رکھ دینے اللہ تعالیٰ انہوں نے دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ اور محترم قاری صاحب جنہاں نے اس مسجد دے اندر قرآن سنایا ہے، میں دعا گو ہاں اللہ تعالیٰ انہوں دے علم و عمل اندر دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ اور ماشاءاللہ دوسری مزے دی بات ہے، محترم قاری ابراہیم صاحب ماشاءاللہ بڑا دل خوش ہویا سن کے اس عمر دے اندر قرآن پاک حفظ کیتا ہے ماشاءاللہ۔ میں دعا کرنا اللہ شیخ محترم دی زندگی اندر علم و عمل اندر دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ اس مسجد دے محترم مولانا حضرت قاری ذیشان مجاہد صاحب حافظہ اللہ تعالی، اور اسی طرح میری جند جان محبت کرنے والے پیار کرنے والے فضیلت الشیخ حضرت مولانا قاری احمد مدنی صاحب حافظ اللہ تعالی، انہاں دی محبت انہاں دا پیار تواڈے سامنے حاضری دا موقع ملے ہے۔ میں دعا گو ہاں جو میں سبق سناواں تساں احباب سنو، اللہ میرے سمیت سن سنا کر کے عمل دی توفیق عطا فرمائے۔ حضرات میں انشاءاللہ عظمت قرآن دے والے دے نال چند گزارشات تواڈے سامنے کر دیاں۔ قرآن ایسی کتاب ہے جنوں نازل کرن والا بھی ال ہے، لے کے آن والا بھی ال ہے، جدے تے نازل ہویا او شہر بھی ال ہے، جس شہر اندر نازل ہویا جس سینے تے نازل ہویا او سینہ بھی ال ہے۔ حضرات جس طرح سارے مہینیاں دے وچوں رمضان المبارک دا مہینہ سب تو اعلیٰ تے افضل ہے، اسی طرح پورے ہفتے دے وچوں جمعۃ المبارک دا دن افضل تے اعلیٰ ہے۔ تمام پتھراں دے وچوں ہجر اسود دا پتھر افضل تے اعلیٰ ہے۔ تمام شہراں دے وچوں مکہ تے مدینہ افضل تے اعلیٰ ہے۔ اسی طرح ساریاں کتاباں دے وچوں کتاب قرآن مجید سب تو اعلیٰ ہے، لا ریب تے بے عیب کتاب ہے۔
حضرات یہ قرآن مجید جنہیں قرآن مجید نال پیار کیتا محبت کیتی اللہ پاک نے انہوں دنیا اندر بھی چمکایا ہے، کل قیامت والے دن بھی اللہ عزت عطا فرمائے۔ حضرات نازل کرنے والا کون ہے؟ آئیے قرآن سنیے ایمان تازہ ہو جائے۔ نازل کرنے والا رب العالمین ہے۔ ابتدا دے اندر اللہ پاک نے بڑا ہی پیارا ضابطہ قانون بیان فرمایا ہے۔ اللہ ذوالجلال اپنے قرآن اندر اعلان فرما رہے نے، اللہ فرماتے نے الحمدللہ رب العالمین، نازل کرنے والا رب العالمین لے کے آن والا روح الامین تے جس سینے تے نازل ہویا وما ارسلناک الا رحمت للعالمین تے جدے سینے تے نازل ہویا او بھی آل ہے تے جڑے شہر اندر نازل ہویا ہے شہر کیڑا ہے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ وہ شہر سارے شہراں دے نالوں آلہ ہے جڑے شہر اندر نازل ہویا اس شہر دی مثال کوئی نہیں، جس نبی دے سینہ پاک تے نازل ہویا او دے ورگا کو سینہ ہی کوئی نہیں، لے کے آن والا بھی آلہ ہے اور بھیجن والا بھی آلہ ہے، جدے سینے تے نازل ہویا او سینہ بھی آلہ ہے۔ یہ ایسی کتاب ہے لا ریب تے بے عیب کتاب ہے۔ حضرات کوئی بھی کتاب لکھن والا کتاب لکھ دے او دا سب تو پہلے مقدمہ درج کر دے، مقدمے دے اندر اپنا نام لکھ دیندا ہے، فلاں بن فلاں اپنا رابطہ نمبر لکھ دیندا ہے، لکھن تو بعد بھی ہیڈنگ لکھ دے، یہ بھی الفاظ لکھ دے کہ اس کتاب دے اندر کسی قسم کو غلطی محسوس ہوئی ہوئے، کسی قسم دی کو مسٹیک ہوئی ہوئے، انہاں نمبر تے رابطہ کر کے سانو اطلاع دیتی جائے تاکہ دوسرا ایڈیشن جدو مارکیٹ دے اندر آئے گا او دے اندر دوبارہ یہ غلطی نہیں ہوئے گی۔ حضرات محترم مفتی غلطی کر سکتا ہے، حافظ غلطی کر سکتا ہے، عالم غلطی کر سکتا ہے، علامہ غلطی کر سکتا ہے، لیکن ایک کتاب ایسی کتاب ہے اللہ ذوالجلال نے مقدمے دے اندر کہہ دیتا ہے لا ریب فیہ ھدی للمتقین۔ اے ایسی کتاب ہے، ایسی کتاب ہے، اے دیتے زبر زیر دے اندر بھی شک نہیں کیتا جا سکتا، غلطی تے بعد دی گل ہے۔ اللہ پاک نے کتاب لا ریب تے بے عیب بنائیے۔ حضرات جویں میرا محبوب پیغمبر اس کائنات اندر آیا ہے، اللہ پاک نے جویں آمینہ دے لالوں عظمتاں عطا فرمائیاں تے شاناں عطا فرمائیاں، اسی طرح اس کتاب نوں بھی عظمتاں عطا فرمائیاں۔ میں کہنا رمضان دے مہینے دے اندر اللہ پاک نے اس قرآن نو نازل فرمایا ہے۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا ہے اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ وَمَا أَدْرَاكَ مَا لَيْلَةُ الْقَدْرِ لَيْلَةُ الْقَدْرِ خَيْرٌ مِّنْ أَلْفِ شَهْرٍ تَنَزَّلُ الْمَلَائِكَةُ وَالرُّوحُ فِيهَا بِإِذْنِ رَبِّهِم مِّن كُلِّ أَمْرٍ سَلَامٌ هِيَ حَتَّى مَطْلَعِ الْفَجْرِ۔ اللہ پاک نے اس قرآن نو رمضان دے مہینے دے اندر نازل فرمایا ہے۔ حضرات رمضان دے مہینے نو عظمتاں ملیاں تے قرآن دی وجہ تو ملیاں۔ رمضان المبارک دا مقدس مہینہ اگر عظمت والا بنیا تے قرآن دی وجہ تو بنیا ہے۔ یہ تو محسوس ہوندا ہے جن نے قرآن نال دل لگایا اللہ پاک نے دا دل چمکا دیتا ہے، جن نے قرآن نو سینے لگایا اللہ نے وہ سینہ
آلہ بنا دیتا ہے، جن نے قرآن نو ذہن اندر محفوظ کیتا اللہ پاک نے دماغ آلہ بنا دیتا ہے۔ حضرات محترم جتھے قرآن پڑھیا جائے اوتھے اللہ دے اسمان تو نورانی فرشتے اتر آندے نے۔ حضرات ایسی کتاب کو معمولی کتاب نہیں، کوئی ایسی کتاب نہیں جڑی زمین تے پڑھی جائے اللہ دے اسمان تو نورانی فرشتے زمین تے آ جان۔ حضرات محترم چیچا وطنی دے عباسیہ جامعہ رحمانیہ دے اندر آنے والیا قرآن و سنت دیا پروانیا، میں دسنا چاہنا اللہ پاک نے اس کتاب میں بڑیاں عظمتاں عطا فرمائیاں نے، بڑیاں شاناں عطا فرمائیاں نے۔ اب دیکھنا میرے محبوب کائنات آمینہ دلال جناب محمد، کہہ دو صلی اللہ، منہ میٹھا کرو ذرا پھر کو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آمینہ دلال دے پیارے یار سیدنا اسید بن حضیر رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر دے اندر قرآن دیاں تلاوتاں کر رہے نے، سورۃ البقرہ پڑھی جا رہے نے، سین اندر کوڑا بنے ہیں اور سین اندر بیٹا یحییٰ بھی سو رہا ہے۔ جدو قرآن پڑھنا شروع کر دینے کوڑا اچھلنا شروع کر دیندا ہے، کوڑا کودنا شروع کر دیندا ہے۔ اس وجہ تو ڈر جاندے کتے کوڑا میرے بیٹے نو پاؤں نیچے روند نہ دے، کچل نہ دے، قرآن پڑھنا بند کر دیندے نے۔ پھر قرآن پڑھنا شروع کر دینے، پھر کوڑا اچھلنا شروع کر دیندا ہے۔ اسی طرح ساری رات گزر گئی، جدو صبح سحری دا ٹائم ہویا ہے آسمان تے ویکھیا، آسمان تے روشنیاں نظر آ رہیاں نے، آسمان تے روشنیاں نظر آ رہیاں نے۔ یہ منظر ویکھ کے حضرت اسید بن حضیر رضی اللہ تعالیٰ عنہ مسجد دے اندر آ کے نماز دا ٹائم ہویا ہے، فجر دی نماز آمینہ دلال دی اقتداء دے اندر، آمینہ دلال دی اقتداء دے اندر پڑھیے۔ پیارا صحابی نماز پڑھن تو بعد آمینہ دلال علیہ السلام دے کول آ گیا ہے، آ کے رضا کردہ سونیا محبوبہ رات میں اپنے گھر اندر قرآن دیاں تلاوتاں کر رہا سی تے اے منظر ویکھے آئے۔ آمینہ دلال علیہ السلام فرماندے نے اے میرے پیارے اسید، اے جڑا تو سارا قصہ سنایا ہے آسمان تے روشنیاں ویکھیاں نے، اے اللہ دے نورانی فرشتے سی تو زمین تے بیٹھ کے قرآن پڑھ رہا سی، آسمان تو نورانی فرشتے زمین تے آ رہے سی۔ اگر تو قرآن پڑھدا رہندا او فرشتے زمین تے آ جاندے، لوگ اپنیاں اکھاں نال منظر ویکھ لیندے۔ یہ تو ثابت ہویا جتے قرآن پڑھیا جائے اوتے اللہ دے اسمان تو نورانی فرشتے زمین تے آ جاندے نے۔ پھر اس مرکز دیاں کیا ہی باتاں نے، جامعہ رحمانیہ دیاں کیا ہی عظمتاں نے۔ حضرات اس جامعہ دے اندر دن بھی قرآن پڑھیا جا رہے، رات بھی قرآن پڑھیا جا رہے، قرآن دیاں بہاراں لگیاں نے۔ اللہ دے فضل و کرم دے نال میں دعا کرنا اللہ اس جامعہ نو دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ انہاں دے منتظمین جڑے ادارے نو چلا رہے نے، ادارے نال پیار کر رہے نے، حضرات اللہ پاک انہاں سب نو زندگیاں دے اندر انہاں دے علموں بلندر برکتاں عطا فرمائے۔ یہ قرآن بڑی عظمت والی کتاب ہے، پھر میں کیوں نہ ترجمہ کراں تہاڈا ذوق تازہ ہو جائے۔ میں صدقے قرآن دے کاری تو، میں صدقے قرآن دے کاری تو، قرآن دی محفل پیاری تو، میں صدقے قرآن دے کاری تو، قرآن دی محفل پیاری تو، او جتے قرآن پڑھیا جاوے اوتے رحمت بر بر پئی آوے، جماعت فرشتیاں دی آوے اوتے آلائے دنیا ساری
تو میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو اللہ اکبر کبیرہ قرآن بڑی عظمت والی کتاب ہے بڑی شانہ والی کتاب ہے حضرات آمینہ دلال قرآن نال بڑا پیار کریا کر دے قرآن نال بڑی محبت کریا کر دے میرے محبوب کائنات خود بھی قرآن کسرت نال پڑھیا کر دے آمینہ دلال دے صحابہ بھی قرآن کسرت نال پڑھیا کر دے آمینہ دلال رمضان المبارک دا مقدس مہینہ آ جاندا پوری کائنات دے سردار قرآن سنان دے اج جامعہ رحمانیہ دے اندر کاری قرآن پڑھ دے پچھے سامعین سن دے نے یہ تعریفہ کر دے نے یار ساڑھے کاری صاحب دی آواز بڑی پیاری ہے ساڑھے کاری صاحب آواز بڑی سونی تے قرآن پڑھ دے موتی پرو دین دے نے میں قربان جاواں کیسا منظر ہوئے گا جدے تے قرآن نازل ہویا ہے او خود قرآن پڑھدا ہوئے گا صاحب قرآن خود قرآن پڑھدا ہوئے گا اسمان تو جبریل امین زمین تے آکے آمینہ دلال دے کلو قرآن سن دے نے آمینہ دلال رمضان المبارک دے مقدس مہینے دے اندر قرآن سنایا کر دے جبریل امین نو قرآن سنایا کر دے مکمل قرآن رمضان دے مہینے دے اندر سنا دے آمینہ دلال علیہ السلام اس طرح جس سال آمینہ دلال دنیا تو گئے نے پوری کائنات دے سردار دنیا تو گئے نے اس سال آمینہ دلال نے 2 مرتبہ قرآن دا دور کیتا ہے 2 مرتبہ آمینہ دلال نے قرآن پڑھے ہیں پوری کائنات دے سردار نو قرآن اینا پیارے اینی محبت آمینہ دلال نو پہلے آمینہ دلال ایک مرتبہ قرآن پڑھ دے نے جس سال آمینہ دلال دنیا تو جاندے نے نا اس سال آخری رمضان دا مہینہ جڑا آمینہ دلال دی زندگی اندر آیا ہے آمینہ دلال نے 2 مرتبہ قرآن سنایا ہے یہ تو ثابت ہوندا ہے کہ آمینہ دلال نو قرآن نال پیار ہی بڑا ہے قرآن نال محبت ہی بڑی ہے میں قربان جاواں پوری کائنات دے سردار آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آمینہ دلال نہ لمبا قیام کریا کر دے ایک دن پوری کائنات دے سردار قیام اندر کھڑے ہو گئے صحابی بیان کر دے جدو آمینہ دلال قیام اندر کھڑے ہوئے میں بھی آمینہ دلال دنال جا کے کھڑا ہو گیا پوری کائنات دے سردار قرآن دیاں تلاوتاں کری جا رہے نے قرآن پڑھی جا رہے نے قیام اندر میں قربان داواں صحابی بیان کر دے آمینہ دلال نے سورۃ البقرہ مکمل تلاوت کر لی میں سمجھیا سورۃ البقرہ مکمل کر کے آمینہ دلال رکوع اندر چلے جان گے لیکن پوری کائنات دے سردار نے رکوع نہیں کیتا آمینہ دلال نے سورۃ آل عمران شروع کر دیتی صحابی بیان کر دے میرے ذہن اندر خیال آیا ہو سکتا ہے سورۃ آل عمران پڑھن تو بعد آمینہ دلال رکوع کر لین گے لیکن آمینہ دلال نے پھر رکوع نہیں کیتا چیچا وطنی دیا باسیا جامعہ رحمانیہ اندران والیا قرآن و سنت دیا پروانیا اے صحابی بیان کر دے پوری کائنات دے سردار آمینہ دلال نے سورۃ نساء شروع کر دیتی پوری کائنات دے سردار نے بھی مکمل پڑھ لی انہوں مکمل کروں تو بعد آمینہ دلال نے پھر رکوع کیتا ہے ایتھے بس نہیں جنہ لمبا قیام کیتا ہے اے 3 سورتاں بڑیاں پڑھ کے جنہ لمبا قیام کیتا ہے انہا ہی لمبا آمینہ دلال نے رکوع کیتا ہے انہا ہی لمبا آمینہ دلال نے سجدہ کیتا ہے اندازہ لگاؤ نماز کتنی لمبی ہوئے گی جدو پوری کائنات دے سردار پڑھ دے ہونے گے آمینہ دلال اتنا قیام کریا کر دے پوری کائنات دے سردار دے پیران تے ورم پہ جان دے سودساں پہ جان دیا اللہ پاک اسمان تو قرآن نازل فرما دیندہ ہے اللہ فرما دینے میرے سونے محبوبہ انہا جناب قیام نہ کریا کر کڑی آرام بھی کر لیا کر رات نو سو بھی لیا کر اللہ ذوالجلال دا قرآن کہہ رہا ہے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ
أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا۔ اللہ ذوالجلال فرماتے نے سونیا محبوبہ کھڑی آرام بھی کر لیا کر، اتنا لمبا قیام نہ کریا کر، رات نو قیام کر کر کے آمینہ دلال دے قدماں تے ورم پہ جاندے۔ ایک قرآن عظمت والی کتاب ہے، قرآن شانہ والی کتاب ہے، پھر میں کیوں نہ ترجمہ کراں توڑا ذوق تازہ ہو جائے۔ تورات زبور انجیل بھی پر وکھرا شان قرآن دائے۔ تورات زبور انجیل بھی پر وکھرا شان قرآن دائے۔ رب چایا ذمہ حفاظت دا، اے فیصلہ رب رحمان دائے۔ ایک حرف تنے کی عطا مل دی، ایک حرف تنے کی عطا مل دی، نل عزت بھی بے بہا مل دی۔ قرآن شفا دا نسخائے، نل نسخہ اطمینان دائے۔ ہویا نازل جس رات لوگو، ہویا نازل جس رات لوگو، اس رات دی کیا بات لوگو، ہے ود کے ہزار مہینے اچھو، نال مہینہ سونا رمضان دائے۔ جڑے پیار دے نل پا گئنے، جڑے پیار دے نل پا گئنے، سو رب دی جگ تے چھا گئنے۔ ہوئی شان بلند نہ لوکاں دی، اچھا مرتبہ کاری قرآن دائے، اچھا مرتبہ کاری قرآن دائے۔ اللہ اکبر کبیرہ، میرے ویرا قرآن نال پیار کر، قرآن نال محبتہ کر۔ جڑا بندہ قرآن نال پیار کر دائی، اللہ ذوالجلال بڑیاں عزتاں عطا کر دائے۔ اللہ ذوالجلال نے بڑیاں بڑیاں قوماں نو شاناں عطا کر دیاں قرآن دی وجہ تو۔ اللہ ذوالجلال دے محبوب پیغمبر دی حدیث مبارک آئے، ان اللہ یرفع بہذا الکتاب اقواما، اللہ ذوالجلال دا قرآن، اللہ پاک نے قرآن نازل فرمایا محبوب کائنات دے سینہ پاک تے۔ اللہ پاک نے چیلنج کر دیتا ہے، اللہ فرماتے نے اپنے بڑے بڑے سردارانو بلا لو، اپنے بڑے بڑے چان والیانو بلا لو، اے دے جیسی کتاب بنا کے لے آؤ۔ کتاب بنانا تے درکنارے، کوئی صورت بنا کے لے آؤ، صورت بنانا تے درکنارے۔ حضرات عظمتاں والی کتاب ہے۔ اللہ فرماتے نے میں کھلے عام چیلنج کرنا وا، اے دے مقابلے دے اندر اے صورت کوئی نہیں بنا سکدا، نہ صورت بنا سکدا، اے صورت بنانا تے بعد دی گل ایک ایت بھی تیار نہیں کر سکدا۔ جویں آمینہ دے لال دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے۔ حضرات محترم قربان جاواں، ایک دن آمینہ دے لال تشریف فرمانے، سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ قریب بیٹھے نے۔ آمینہ دلال فرماتے نے عبداللہ آج قرآن تے پڑھ کے سنا۔ حضرت عبداللہ فرماتے نے سونیا محبوبہ قرآن تواڈے تے نازل ہے، تسی پڑھ دے سونے لگو گے۔ آمینہ دلال فرماتے نے عبداللہ آج میرا دل کردا ہے میں کسے غیر دے کولو قرآن سنا۔ سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دے کولو آمینہ دلال قرآن سن رہے نے، قرآن سن رہے نے۔ سورۃ نساء شروع کر دیتی۔ حضرت عبداللہ
عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نے قرآن پڑھ دے جا رہے نے قرآن پڑھ دے جا رہے نے جدو اس مقام تے پہنچے فَكَيْفَ إِذَا جِئْنَا مِن كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَؤُلَاءِ شَهِيدًا۔ حضرت عبداللہ فرماتے ہیں جدو میں اس مقام تے پہنچے آتے آمینہ دے لال نے نظرہ نیچے جھکائیاں نے تے پوری کائنات دے سردار دے کا جو ڈگ ڈگی آنسو جاری نے آمینہ دے لال روئی جا رہے نے آقا علیہ السلام فرماتے ہیں عبداللہ ہون بس کر جا سنن دیا طاقتہ نہیں ادا ترجمہ کی چیچاوت نے دے عباسیہ جامعہ رحمانی اندر آن والے ادا ترجمہ کیے کل قیامت دا دن ہوئے گا حضرت آدم پیغمبر اپنی امت دے گواہ بن کے آن گے حضرت یحییٰ پیغمبر اپنی امت دے گواہ بن کے آن گے حضرت عیسیٰ پیغمبر اپنی امت دے گواہ بن کے آن گے حضرت موسیٰ پیغمبر اپنی امت دے گواہ بن کے آن گے حضرت یوسف پیغمبر اپنی امت دے گواہ بن کے آن گے حضرت ایوب پیغمبر اپنی امت دے گواہ بن کے آن گے حضرت الیاس پیغمبر اپنی امت دے گواہ بن کے آن گے حضرت موسیٰ پیغمبر اپنی امت دے گواہ بن کے آن گے حضرت عیسیٰ پیغمبر اپنی امت دے گواہ بن کے آن گے اللہ حاضل قیاس اے سارے نبی اپنیاں امتاں دے گواہ بن کے آن گے میرا نبی کلا اپنی امت دا نہیں بلکہ ساریاں امتاں دا گواہ بن کے آئے گا۔ آمینہ دلار رو پیکاں چو آنسو آ گئے انہاں امتاں دے اندر بڑے بڑے گنہگار ہونگے انہاں امتاں دے اندر شرابی بھی ہوئے گا انہاں امتاں دے اندر ڈاکو دے چور بھی ہوئے گا انہاں امتاں دے اندر بڑے بڑے گنہگار ہونگے آمینہ دلال نے سوارشہ کر دیا نے آقا رو پہ کل قیامت والے دن میں گناہگارہ دیا سوارشہ کیویں کرانگا ایسے لوگ بھی ہونگے اللہ ذوالجلال انہاں دے درمیان دیوار نو کھڑا کر دے گا وَامْتَازُ الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ آمینہ دلال فرمان گیا اللہ اے میری امت ہے کہ آن دیو میری امت ہے اللہ فرمان گیا سونیا محبوبہ اے تیری امت نہیں توڑے جان تو بعد انہاں نے نویاں رسمہ کر لیاں نویاں بدتاں جاری کر لیاں اے نئیوں امت تیری احمد پیاریا اے نئیوں امت تیری احمد پیاریا کڑ نویاں رسمہ انہ دین وگاڑیا ظاہر نمازاں پڑھ دے اندر گمرائیا چٹھی اسمانو احمد سرور نو آئیا حضرات محترم اللہ فرمائے گا سونیا محبوبہ تیری امت نے انہوں پچھے جان دیو آمینہ دلال تے اپنی امت دی خاطر دن بھی روندے رہے رات بھی تنائیاں اندر روندے رہے اے رمضان دا مہینہ اللہ نو منان دا مہینہ جے رب نو راضی کران دا مہینہ جے زیادہ تو زیادہ قرآن پڑھیا کرو رات نو رب دے سامنے کھڑے ہو جایا کرو حضرات محترم میں قربان جاواں اللہ پاک نے قرآن بڑی عظمت والی کتاب بنائیے بڑیاں شانہ والی کتاب بنائیے اور جڑا بندہ قرآن دیاں تلاوتاں کردہ ہے اللہ بڑے بڑے زنگ اتار دیندہ جے بڑے بڑے زنگ دور کر دیندہ جے حضرات میں قربان جاواں اے رمضان المبارک دا مقدس مہینہ رب نو منان دا مہینہ جے رب نو راضی کرن دا مہینہ جے میں کیوں نہ ترجمہ کرا توڑا ذوق تازہ ہو جائے گناہگارو سیاکارو گناہگارو سیاکارو راتا آ گئیاں رب نو منون دیاں روتا آ گئیاں رب نو منون دیاں اے تینو دسیا نہیں ہو کسے کم لے آئے تینو دسیا نہیں ہو کسے کم لے آئے نہیں ساریاں راتاں سو
ਸੌਂਦੀਆਂ ਨਹੀਂ ਸਾਰੀਆਂ ਰਾਤਾਂ ਸੌਂਦੀਆਂ ਐਵੇਂ ਹੱਸ ਹੱਸ ਉਮਰ ਗੁਜ਼ਾਰ ਲਈ ਐਵੇਂ ਹੱਸ ਹੱਸ ਉਮਰ ਗੁਜ਼ਾਰ ਲਈ ਕੁਝ ਰਾਤਾਂ ਰੱਬ ਅੱਗੇ ਰੋਂਦੀਆਂ ਰਹਿਮਤ ਦਾ ਸਮੁੰਦਰ ਵਗਦਾ ਏ ਰਹਿਮਤ ਦਾ ਸਮੁੰਦਰ ਵਗਦਾ ਏ ਕਰ ਕੋਸ਼ਿਸ਼ਾਂ ਖੁਦ ਨੂੰ ਡਬੋਂਦੀਆਂ ਕਰ ਕੋਸ਼ਿਸ਼ਾਂ ਖੁਦ ਨੂੰ ਡਬੋਂਦੀਆਂ ਦਿਲ ਸੋ ਗਿਆ ਵਾਂਗ ਮੁਰਦਿਆਂ ਦੇ ਦਿਲ ਸੋ ਗਿਆ ਵਾਂਗ ਮੁਰਦਿਆਂ ਦੇ ਸੋਚ ਸੋਚਾਂ ਸਫ ਚ ਖਲੋਣ ਦੀਆਂ हज़रात मोहतरम में कुर्बान जावा अल्लाह जुल जलाल ने महीना बड़ी अज़मतां वाला बनाया जे बड़ी शान वाला बनाया जे और रब नू राजी कर लो कायनात दे खालिक नू राजी कर लो अगर जमीन ते रब नू राजी कर लोगे कल क़यामत दा दिन होएगा जदों सवा नेज़े ते सूरज आ जाएगा एक मील दे फासले ते सूरज आ जाएगा हर बंदा पसीने दे अंदर शराबूर होएगा हर बंदा पसीने अंदर डबकियां लै रहा होएगा किसे दे जनाब गिटियां तक पसीना होएगा किसे दे गोडियां तक पसीना होएगा किसे दे लक तक पसीना होएगा को अपने अमालां दी वजह तो पसीने दे अंदर डुबकियां लै रहा होएगा अल्लाह जुल जलाल ऐसे बंदे नु मैदान अंदर खड़ा कर देगा केड़ा बंदा रजुलुन खालियन फफाजत ऐना ऐसा बंदा जड़ा रब दे सामने रो पिया अपनी अख जो आंसू बहा लिया अल्लाह पाक ने फरमाया जड़ा बंदा मेरे डर दी वजह तो एक आंसू दा कतरा निकाल लेंदा है मक्खी दे पर दे बराबर अल्लाह फरमांदे मैं ओदे ते जहन्नम नू हराम फरमा देना नबियां ते शहीदां दियां सफा बन सन नबियां ते शहीदां दियां सफा बन सन सोच सोचा विच तू खलोण दियां सोच सोचा विच तू खलोण दियां विच जन्नतां दे जन्नत भी भुल जानी विच जन्नतां दे जन्नत भी भुल जानी जदों नबी नाल मुलाकातां होणगियां जदों नबी नाल मुलाकातां होणगियां कैसा मंजर जन्नत च होवेगा कैसा मंजर जन्नत च होवेगा जदों होरा नगमे गाउणगियां इन्हां अखियां दा उदों मुल पैना इन्हां अखियां दा उदों मुल पैना जदों रब दा दीदार कराउणगियां हज़रात इस कुरान नाल प्यार कर कुरान नाल प्यार कर ये कुरान बड़ी अजमत वाली किताब है बड़ियां शाना वाली किताब है सैयदना फ़ारूक आज़म रज़ी अल्लाह तआला नो हज़रत फ़ारूक आज़म ने मक्के दा गवर्नर बना देता है हज़रत नाफे बिन हारिस रज़ी अल्लाह तआला नो मक्के दा गवर्नर बनाया है हज़रत नाफे बिन हारिस नु जदों गवर्नर बना दिता गया किसी वजह तो इन्होंने मदीने जाना पै गया जदों मदीने गए ना एक गुलाम नु अपने जगह ते कै मुकाम गवर्नर बना के चले गए मदीने अंदर गया ना सैयदना फ़ारूक आज़म रज़ी अल्लाह तआला अन्हु ने सवाल कीता है फ़ारूक आज़म पूछदे ने ऐ नाफे बिन हारिस दस तेनों मैं मक्के दा गवर्नर बनाया है तो मदीने अंदर आ गया कहंदा जी मैनू मदीने अंदर को काम सी मजबूरी बन गई मैनू मदीने अंदर आना पै गया हज़रत फ़ारूक आज़म फरमांदे ने अपनी जगह ते को कै मुकाम गवर्नर बना
کے آیا ہے کہ نہیں آیا؟ حضرت نافع بن حارث فرماندے نے جی عمر جی میں اپنے جگہ تے کو غلام نو گورنر بنا کے آیا۔ حضرت فاروق اعظم فرماندے نے وہ اللہ دیا بندیاں کا غلام نو گورنر بنا کے آگے آئے، کیا اس باپ دا اہل بھی ایسی کہ نہیں؟ کیا سیٹ تے بیٹھن دا حق بھی رکھدا سی کہ نہیں؟ کیسے عہدے دا اہل ہے بھی سی کہ نہیں؟ ایویں گورنر بنا کے آگے آئے۔ حضرت نافع بن حارث رضی اللہ تعالیٰ نو کہندے نے اے عمر جی ہے تے غلام تہاڈی نظر دے اندر، لیکن میں انہوں تاں گورنر بنا کے آیا وجہ ایک ہی ہے قرآن دا کاری ہے، وجہ ایک ہی ہے قرآن دا کاری ہے، قرآن دا کاری ہے، اس واسطے میں گورنر بنا کے آیا۔ سیدنا فاروق اعظم فرماندے نے مینوں حدیث یاد آ گئی، آمینہ دے لال دے اللہ پاک نے قرآن دی وجہ تو غلاماں نوں عزتاں دے چھڑیاں۔ ان اللہ یرفع بہذا الکتاب اقواما، اللہ پاک نے قرآن دی وجہ تو بڑیاں نو شانہ دے چھڑیاں نے، بڑیاں نو عظمتاں دے چھڑیاں نے۔ حضرات محترم تے بس نہیں، غزوہ ذات الرقاع دا موقع ہے، آمینہ دے لال فرماندے نے رات نو پہرا کون دے گا؟ حضرت عباد بن بشیر رضی اللہ تعالیٰ نو کہن لگے اللہ دے رسول پہرا رات نو میں دیاں گا۔ ایک اور صحابی کھڑا گیا حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ نو، اے دونوں صحابی کھڑی ہو گئے، کہن لگے اللہ دے رسول جی اسی رات نو پہرا دیاں گے، تسی سکون کرو، آرام کرو، رات دی نیند پوری کرو۔ آمینہ دے لال دے دوویں یار کھڑے ہو گئے۔ حضرت عباد فرماندے نے عمار ایک رات دے حصے ادھے سے اندر پہرا میں دینا، ادھے سے اندر پہرا تو دے لے، ہن تو دس دے پہلے رات دے حصے دے اندر تو کھڑا ہونا ہے کہ میں کھڑا ہوا؟ حضرت عمار فرماندے نے عباد بن بشیر جی تسی رات دے پہلے سے اندر کھڑے ہو جاؤ، رات دے آخری حصے دے اندر میں پہرا دیاں گا، میں نو اٹھا دیا جے۔ حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ نو سو گئے تے حضرت عباد نے پہرا دینا شروع کر دیتا ہے۔ حضرت عباد پہرا دے رہنے انداز کیے، وقت تو فائدہ اٹھا لیے، ایویں تے آمینہ دے لال نے نہیں فرمایا دو چیزیں ایسیاں نے بندے نو زندگی دے اندر قسمت نال مل دیاں نے انہاں تو فائدہ اٹھا لیا کرو۔ اگر اللہ پاک نے فارغ وقت دیتا ہے، فارغ وقت بندہ فارغ ہوئے نا تے جدوں بندہ مصروف ہے، مصروفیت دے اندر بندہ انہی نیکی نہیں جے کر سکدا جنہ بندہ فارغ وقت اندر رب نو منا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جس بندے نو فارغ وقت ملے ہے، مصروفیت تو پہلے فارغ وقت نو غنیمت جانے، رب نو منائے، رب دی عبادت کرے۔ دوسرا فرمایا بیماری تو پہلے تندرستی نو غنیمت جانو، بیماری آ جائے بیماری دی حالت اندر بندہ اس طرح عبادت نہیں جے کردا جویں تندرستی اندر کردا ہے۔ یہ دو نعمت ایسیاں نے بندے نو قسمت نال ملدیاں نے، اگر اللہ نے دتیاں نے تو اس مالک دا شکر ادا کرو، اس خالق کائنات دا شکریہ ادا کرو۔ حضرت عباد بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ رات دے پہلے حصے دے اندر فائدہ اٹھایا ہے، کی فائدہ اٹھایا؟ وضو کر لیا تے قیام اندر کھڑے ہو گئے، ہاتھ سینے تے بن لے، قرآن پڑھنا شروع کر دیتا ہے، قرآن پڑھ دے جا رہے نے، قرآن پڑھ دے جا رہے نے۔ ایک ظالم نے ویکھیا کہ نبی دا پہرے دار مصروف ہے، انہیں تیر ماریا، تیر حضرت عباد دے سینے اندر آ کے لگیا، حضرت عباد نے تیر کڑ کے سٹ دیتا ہے۔ قرآن نال پیار اینا ہے، قرآن نال پیار اینا ہے، قرآن پڑھی جا رہے نے، پھر تیر وجے آئے، حضرت عباد نے تیر کڑ کے سٹ دیتا، پھر تیر وجے حضرت عباد بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ نے تیر نکالیا تے پھینک دیتا ہے، جسم تو خون جاری ہے۔ حضرت عباد رضی اللہ تعالیٰ عنہ نے جلدی دنال اپنے یار عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ بیدار کیتا ہے، اے عمار اٹھ کھڑا ہو، پیرا
پہرا دے۔ حضرت عمار نے ویکھیا تے ویکھ کے حیران ہو گئے، کہن لگے اللہ دے بندیاں تو مینوں پہلے جگا دیندا، پہلے اٹھا دیندا، تیرے تیر وجی جا رہے سی، تو پہرا دی جا رہا سی۔ حضرت عباد رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے تو کیویں دیاں گلاں کرنا ہے؟ اگر آمینہ دے لال نے میریاں ڈیوٹیاں نہ لگائیاں ہوندیاں، اگر پوری کائنات دے سردار نے میریاں ڈیوٹیاں نہ لگائیاں ہوندیاں، میں قرآن پڑھدا رہندا، میرے تیر وجدے رہندے، میری روح پرواز کر جاندی۔ میں تے تینوں اس وجہ تو اٹھایا ہے، آمینہ دے لال نے ڈیوٹیاں لگائیاں نے۔ حضرت عمار کھڑے ہو گئے، پہرا دینا شروع کر دیتا ہے۔ حضرات صحابی رسول دے جسم چ خون جاری ہے، لیکن قرآن نال محبت اتنی ہے، قرآن نال پیار اتنا ہے۔ او جیڑا بندہ قرآن نال پیار کردا جے، اللہ بڑیاں بڑیاں تکلیفاں ٹال دیندا جے، بڑے بڑے دکھ ٹال دیندا جے۔ حضرات آخری گلاں کریے تے گل مکائیے۔ اوے بندہ جدو فوت ہو جائے گا، دنیا چھڈ کے چلا جائے گا، قرآن نال پیار کریا کرو۔ قرآن پڑھن والا اپنے اپنے انداز نال پڑھدا ہے، کو کنج قرآن پڑھدا ہے، کو کنج قرآن پڑھدا ہے، ہر بندے دا اپنا اپنا انداز ہے۔ کتے میری جماعت دے ہیرے خطیب ایشیا قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی رحمت اللہ علیہ، اللہ جتھے تیرا قاری لیٹے آپ دی قبر تے قرآن ہمتا دا نزول فرما۔ 17 رمضان سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ دا وفات دا دن، ساری زندگی سیرت عائشہ بیان کی تھی، اماں جی عائشہ دے دوپٹے نو بیان کیتا ہے۔ دنیا اندر زندہ سڑ کہندے صلی اللہ، میں نو ماں جی عائشہ نال پیار اینا ہے اور پیار ثابت ہو جائے، میں دنیا تو جاواں تے 17 رمضان نو دنیا تو جاواں۔ خطیب ایشیا نو موت بھی آئی تے 17 رمضان نو آئی۔ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ، اتنا پیار۔ قرآن پڑھنا بڑا پیارا انداز، کنج قرآن پڑھنا۔ فَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقَهُ وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقَهُ قَالَ مَن يُحْيِي الْعِظَامَ وَهِيَ رَمِيمٌ قُلْ يُحْيِيهَا الَّذِي أَنشَأَهَا أَوَّلَ مَرَّةٍ وَهُوَ بِكُلِّ خَلْقٍ عَلِيمٌ۔ کوئی بھی جماعت دا ہیرا قرآن پڑھے کمال کر دے۔ میری جماعت دے ہیرے خطیب سید ضیاء اللہ شاہ صاحب بخاری قرآن پڑھ دے نے بڑا پیارا انداز۔ لا تحرک به لسانک لتعجل به، لا تحرک به لسانک لتعجل به، ان علینا جمعه وقرآنه فَإِذَا قَرَأْنَاهُ فَاتَّبِعْ قُرْآنَهُ ثُمَّ إِنَّ عَلَيْنَا بَيَانَهُ۔ قرآن پڑھن دا اپنا اپنا انداز، اپنا اپنا انداز۔ قرآن ایسی کتاب ہے جیڑا بھی قرآن پڑھ دے پھبدا ہی بڑا ہے۔ حضرات محترم میں قربان جاواں، بندہ دنیا چھڑ کے چلا جائے گا، قبر اندر جائے گا، حساب و کتاب لین واسطے فرشتے آ جان گے، پوچھا جائے گا من ربو کا، کہے گا میرا رب اللہ ہے، من نبیوں کا، تیرا نبی کون ہے، حساب و کتاب ہو رہا ہے۔ فرشتے پوچھن گے میرے بندے دس یہ تینوں کن نے دسیا ہے؟ تیرا مالک اللہ ہے، تیرا نبی رسول اللہ ہے، تیرا دین اسلام ہے۔ ایک کو جواب کی دے گا؟ ایک کو کہے گا قرأت کتاب اللہ وآمنت بی وصدقتا، میں قرآن پڑھیا تے قرآن تے ایمان لے کے آیا، تے قرآن نے میں نو دسیا میرا رب اللہ ہے، قرآن نے میں نو دسیا میرا رب
میرا رب اللہ ہے، آؤ ترجمہ کریے تے گل مکائیے۔ قرآن دلاں دے زنگ اتارے، قرآن دلاں دے زنگ اتارے، پڑھ ویکھ تے کر نظارے، پڑھ کے ویکھ تے کر نظارے، قرآن دلاں دے زنگ اتارے، ڈوبے ہوئے بیڑ تارے، دکھی دلاں دے بنے سہارے، نال سب نو واج مارے، نہیں لوڑا کدرے جان دیاں، گلاں جے رب نال کرنیاں نے، پڑھ لو ایتاں قرآن دیاں، گلاں جے رب نال کرنیاں نے، پڑھ لو ایتاں قرآن دیاں۔ قرآن رحمت دا خزانہ، قرآن رحمت دا خزانہ، ساڈی بخشش دا بہانہ، قرآن پڑھنا تے پڑھانا، اس نو سکھنا تے سکھانا، اے رامان جنت جان دیاں، گلاں جے رب نال کرنیاں نے، پڑھ لو ایتاں قرآن دیاں، گلاں جے رب نال کرنیاں نے، پڑھ لو ایتاں قرآن دیاں۔ قرآن برکت دا سمانے، قرآن برکت دا سمانے، چین دل تے سکون چینے، آ جناب ایمان تے جناب مومناں دا ہے ایمانے، رب سونے دا پاک کلامے، رب سونے دا پاک کلامے، رب سونے دا پاک کلامے، اے گلاں جے رب نال کرنیاں نے، پڑھ لو ایتاں قرآن دیاں، گلاں جے رب نال کرنیاں نے، پڑھ لو ایتاں قرآن دیاں۔ حشر دے آڑے حافظانو، حشر دے آڑے حافظانو، رب نے سوہنا تاج دینا ہے، حشر دے آڑے حافظانو، رب نے سوہنا تاج دینا ہے، جنت وچ کاریانو، جنتاں وچ کاریانو، رب نے وکھرا راج دینا ہے، پڑھ دے جاؤ چڑھ دے جاؤ، پڑھ دے جاؤ چڑھ دے جاؤ، لٹو رحمت رب رحمان دیاں، گلاں جے رب نال کرنیاں نے، پڑھ لو ایتاں قرآن دیاں، گلاں جے رب نال کرنیاں نے، پڑھ لو ایتاں قرآن دیاں۔ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ نے اس قرآن نو نازل فرمایا ہے، اے دی حفاظت دا ذمہ بھی اللہ نے خود اٹھایا ہے، اس قرآن نال پیار کرو، اللہ دنیا اندر بھی عزت عطا کر دے، کل قیامت والے دن بھی اللہ شان عطا فرمائے گا۔ اللہ کو لو دعا ہے جو بیان کیتا ہے تو صحابہ نے سنے ہیں، اللہ میرے سمیت عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔